ٹائم نمبر ہو سکتا ہے رکھتے ہیں لشا شا شا بہار ہے اسلام بھائی کا اپنے عزیز سے ایسے سارے مرشدہ لے بیٹھے ہیں کہ مرشدہ لے بیٹھے ہیں میں کہنا بسم اللہ جب اللہ پیر صاحب تشریف لے آ رہے ہیں جب نماز تو بعد پیر صاحب فتح تشریف لے آ رہے ہیں کسی محبت فرماؤ تھوڑا تھوڑا کیا تشریف لے آ رہے ہیں شہزادے ہو بسم اللہ کا ذکر فرماؤ مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا تواڈی حق دی آواز گاتے ہیں اللہ شاعری تھلے آگے نہ وہ تواڈی حق دی آواز سن کے انشاءاللہ تے آ جائے گا بچ کے میرا مرشد سونا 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 میرا مرشد ارشا اچھیا دے سرداری میں دیوان میرا مرشد ارشا اچھیا دے سرداری صدقہ جمع کو نہ اچھیا پنجابی زبان دے پہلے شاعر حضرت بابا فرید الدین خان شکر احمد اللہ علیہ وہ کی لکھتے ہیں اٹھ فریدا ستیا تو میلا ویکھن جا اٹھ فریدا ستیا تو میلا ویکھن جا جے کوئی مجھے بخشیا تے تو بخشیا جا رنجے شکر سونا رنجے شکر سونا رب رب کردے بڑھڑے ہو گئے ملا بھنڈ سارے رب دا کھوج قرآن لپا سجدے کر کر ہارے رب دا تیرے اندر وجدہ وچ قرآن اشارے کھلے شاہ رب اون ملے جڑا پیر کو بند منوارے کھلے شاہ سونا کھلے شاہ سونا جڑا بندہ داتا صاحب دی لنگری تو لنگر تے فیض لے کے آیا ہے وہ دوویں ہاتھ کھڑے کر کے کہے گا میرا داتا سونا میرا داتا سونا میرا داتا سونا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملارا رہنما میرا داتا سونا میرا داتا سونا علی حجویری سونا علی فولا چلے دی بوٹی مرشد من چلائی نفیس بات دبانی ملے ہر رگ ہر جاری اندر بوٹی مشکل چایا چاڑ بناتے آئی جیوے مرشد کامل باہ جیوے مرشد کامل باہ جیوے بوٹی لائی حق باہو سونا حق باہو سونا حق باہو سونا حق باہو سونا ساری رات پڑھ کر یہ مکتی نہیں جڑا بندہ ہر مہینے لنگر پکاندا بھی ہے تے کھاندا بھی ہے وہ دوویں اکھاں نوں جاراں بڑھا کے گج وج کے چلے گا یار والا سونا یار والا سونا اسے اعظم سونا اسے اعظم سونا اسے اعظم سونا پیرا دا پیر سونا ابو بکر سونا ابو بکر سونا ابو بکر سونا سونا عمر سونا سونا عثمان سونا سونا علی سونا نعرہ حیدری میری دعائیں مالک جتنے سٹیج کو لے کے آخری بندے تک اسی کھڑے بیٹھے ہیں سانو اپنے تے اپنے پیارے دار دے اپنے تے اپنے پیارے محبوب دے دار دی حاضری نصیب فرما خانہ کعبہ دا عکس ذہن سے رکھنا ہے تے شعر میرا توجہ نہ سننا ہے علی لال عکس رکھے ایویں تو نے کمیاں علی لال عکس رکھے ایویں تو نے کمیاں اوتھے تیرا حج ہو اوتھے تیرا حج ہو جتھے علی جمیاں علی سونا اولا علی سونا اولا علی سونا آقا حسن سونے آقا حسین سونے میری سب تو عظیم تر ہستی جڑا چاہتا ہے میری ہر مراد پوری ہوئے وہ دوویں ہاتھ کھڑے کر کے گج وج کے حق کرے میرا وجدان کہندا ہے ہر مشکل آسان ہے کیوں اے حدیث وچ آیا ہے سونے نوں پوچھ کے میرا رب نے بنایا مدینے والا سونا مدینے والا سونا
جدا جگ پروانہ ہے جدا جگ پروانہ ہے بابا زہرا دا حسین دا نانا مدینے والا سونا مدینے والا سونا کوئی تے بولو مومایا سونا تو لگنا دوجا پھر تو مدینے والا سونا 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 تھوڑی حق دی آواز شک والی نال تھوڑی حق دی آواز ہونی چاہیے مدینے والا سونا مدینے والا سونا زلفاں والا سونا سونا سارا حیدری سارا حیدری دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا ہاتھ کھڑا کر کے کہنا بن جاتا بیدار علی دے بچیاں دا میں کیمرہ مین اگر ریکویسٹ کروں گا کیمرہ مین بھائی سارا نو چانس کر کل قیامت والے دن اے بھی مووی چلے علی دا ذکر سارے سارے ساتھ بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی علی مولا علی علی دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا اللہ دا محبوب بندہ بن جانا اللہ دا محبوب بندہ بن جانا کیڑا جیڑا بھی مختار علی دے بچیاں دا نعرہ حیدری جیڑا بھی مختار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا میری حاضری دا آخری شعر منگلا راکھ جن پتر منگنے نی منگلا راکھ جن پتر منگنے نی جڑا چاہتا پتر لینا ہاتھ کھڑے کر کے او لگ جائے دربار علی دے بچیاں دا لگ جائے دربار علی دے بچیاں دا واقعہ سنانے ضرورت نہیں میرا دل کرتا شعر اس وقت سارے جہاں مل کے پڑھو منگلا راکھ جن پتر منگنے نی منگلا راکھ جن پتر منگنے نی او لگ جائے دربار علی دے بچیاں دا لگ جائے دربار علی دے بچیاں دا جاتا بیدار علی دے بچیاں دا علماء کرام کو سنے علی دا ذکر کرنا اے عبادت ہے آخری والی چنڈے بنا کے بڑی کے کہہ لو علی مولا علی مولا علی مولا